مہمان نیں۔ ہاں جی، السلام علیکم۔ ایہہ جناب سپیشل کوٹ بیلے واسطے، ساری عوام واسطے، جیہڑی باہر ہوندی اگے پچھے، اوہناں واسطے اج وزٹ ہو رہیا کوٹ بیلے دا۔ تے جناب آ سلو گیوں نکل پئے آں اسی، تے انشاءاللہ سارا وزٹ ہووے گا اج کوٹ بیلے دا۔ بولدے جاؤ۔ ہاں جی، ہاں جی، بول رہے ہیں، بول رہے ہیں۔ ایہہ جناب پہلا موڑ آ گیا قبرستان، نویں قبرستان دے کول پہنچ چلے آں۔ ہاں، ایتھے جنازہ گاہ وی شروع ہوئے آ۔ تے مزدوری جے محنتاں کر رہے۔ ہے کوئی کوٹ دا؟ آؤ ہاں، ایہدا تے انٹرویو لئی۔ آؤ جی، ایدھر کرو۔ ایہہ جناب جنازہ گاہ شروع ہوئے آ جے۔ ایہہ جناب کوٹ دے محمد عباس صاحب نیں۔ ویکھو، اپنا محنت مزدوری کر رہے نیں تے اپنے بچیاں جناب واسطے جنازہ گاہ دیاں حلال کما رہے نیں۔ تسی کوٹ والے بندیاں نوں کوئی پیغام دینا چاہندے ہو، جیہڑے ملک وچ نیں تے ملک وچ توں باہر نیں، اوہناں نوں کوئی اپنی طرفوں پیغام دے دیو، سلام ہی کر دیو، بائے بائے کر دیو نیں۔ آؤ جی۔ ایہہ جناب سلو کی نویں قبرستان دے جنازہ گاہ دیاں نیہاں رکھی گئیاں نیں اج۔ ایدے آؤ جی پچھے۔ تے انشاءاللہ کم شروع ہو گیا۔ ہور کوئی کوٹ دا اک اوئے۔ او کوٹ دا ہی آ جا۔ آ جاؤ، آ جاؤ، ایدے کوٹ دا ڈردا ہے کیویں تے۔ تہاڈے پنڈ دی۔ ایہہ اج سارے کوٹی وچ آ جاندے۔ ایہہ جناب سمیع اللہ صاحب نیں ٹاہلی والے کوٹ دے۔ ایہہ ویکھ لو اپنے پنڈ دا بندہ، کئی پھڑ کے، یار جو وی ہے، توں اپنے پنڈ دیاں بندیاں نوں، منڈیاں نوں جیہڑے ایتھے نیں یا باہر ملک بحرین چ واہ واہ نیں، بحرینیاں نوں پیغام دے دے اپنا۔ ہاں بس، آ خوش رہو، موجاں کرو۔ اینا ہی ہے تہاڈے پنڈ دا، سارے پنڈاں دا اسی اپنا گھل رہے ہاں اوتھے نیٹ۔ ایہہ جناب جنازہ گاہ نویں قبرستان دے وچ شروع ہو گئے آ، نیہاں شیہاں دھری گئیاں نیں۔ ایہہ جناب ایتھوں نکلے آں ہن۔ ویکھاں کمال جلدی تعارف وی کراندے نیں نا۔ ہاں جی جناب، جا رہے ہیں کوٹ دی طرف۔ آ اگے ڈیرہ آ گیا بابا صاحب دا۔ جی، چودھری محمد بوٹا باغ والیا، اوہدا ڈیرہ کھبی سائیڈ تے، چاچا اسلم باغ والیا۔ ایہدا ڈیرہ کراس کر رہے ہاں تے ٹاہلی والے کوٹ جا رہے ہاں، کوٹ تھلے جا رہے ہاں۔ اپنے ویراں دی خاطر جیہڑے سانوں روز فرمائش کردے ہن کوٹ بیلے۔ دیکھو کنا سخت موسم خراب ہے، لیکن تہاڈی بھرپور فرمائش تے اسی جناب ایہہ تہاڈے پنڈ دا وزٹ کردے پئے۔ تے جناب ایہہ ہن سپورٹ وی کرو پورا اپنے دوستاں بیلیاں، جنہاں کول ساڈا چینل اجے تک نہیں پہنچیا، پہنچاؤ اوہناں تک۔ بچیو، کوٹ دے ہو؟ جی۔ اک منٹ کھلو جا، ایدھر کر۔ ناں کی آ؟ عمیر۔ مہر؟ میں مہمان آیا۔ او توں، میں مہمان ہی سی۔ کوٹ دے کیہڑے ہو؟ کی ناں تیرا؟ ایہہ جناب کوٹ دے سٹوڈنٹ نیں حسنین صاحب۔ ابو دا ناں کی جے؟ عباس۔ عباس موچی۔ ایہہ چاچے عباس موچی دا بیٹا جے حسنین۔ تے توں؟ جنید۔ توں کیہدا بیٹا ہے؟ ایہدا ناں جنید جے تے ایہہ افضل موچی دا۔ ایہہ وی افضل موچی دا بیٹا ہے۔ ذرا پتر اپنے جنے دوست تہاڈے چاچے بابے ملک وچ نیں، ملک توں باہر نیں، اوہناں نوں بائے بائے کر دیو ذرا۔ آ جناب جی ویکھو نظارے، آہا۔ ٹاہلی والے کوٹ دے نظارے۔ کوئی بندہ پاکستان نہ ایتھے آوے، اج بہت سردی جے۔ آ جناب ساڈے سجے پاسے اوہ وچلے والا کھوہ دس رہیا جے، اوہ سامنے چڑھدے والے پاسے، اوتھے پہنچ چکے ہاں وچلے والے تے۔ کنکاں شنکاں گڈیاں گئیاں نیں، بہت نظارے بن گئے نیں۔ ویکھو ہاں، انج دیاں موجاں ہن جیویں ایتھے کوٹ بیلے چ نیں۔ بحرین موجاں یا پاکستان دے وچ راوک دیاں موجاں ہن، ویکھو ہاں۔ جناب، ایہہ پرالی دا پتر لگیا اے، قریب دا اکٹھی ہوئی اے۔ باغ باغ بنا لا دے۔ اوہ پرالی دے ڈھیر لگے نیں اوتھے۔ کدی چودھری رب نواز گوندل دا ڈیرا ہوندا سی، اوہ دسیا جے پرانا۔ ایہہ ایتھے تھوبے والا کھوہ، مشہور معروف کھوہ تھوبے والا۔ آہ سامنے ویکھو، چودھری نوازش علی دا ڈیرا وی ایتھے ہی جے، جیہڑے بحرین وچ ایس ٹائم فل فارم وچ رہ رہے نیں۔ تے جناب، اوہ سامنا کوٹ دا قبرستان اے، جتھے تساں وی اک دن جانا اے تے اساں وی ساریاں وارو واری ٹر جانا اے۔ سامنے کھبے پاسے ویکھو، تہاڈے پنڈ دا قبرستان اے، ویکھ لو۔ اصل ٹکانا آ جے سامنا جیہڑا دسدا پیا۔ ایہہ جناب جنازے گاہ اے کوٹ بیلے دا۔ السلام علیکم۔ خیر ہی اے۔ ایہہ جناب کوٹ دا جنازے گاہ اے کوٹ دا۔ اٹاں پئیاں نیں، دوالے سب کجھ پیا اے۔ تے ایہہ تہاڈے پنڈ دا جنازے گاہ وے۔ ایہہ ویکھ لو، اسیں تہاڈے پنڈ دا ہر اک نظارہ کیپچر کر رہے ہاں۔ ویکھ لو، اٹاں پئیاں نیں، سیمنٹ جوگے پیسے گھلو تے ایہدا کم شروع کرائیے چھیتی چھیتی۔ ساڈے پنڈ دا اک وی نظارہ اساں مس نہیں کرنا۔ اگر تساں ساڈا چینل مس کر چھڈیا نا، تے فیر تسیں سمجھو کہ تسیں ساڈے نال مخلص نہیں ہو۔ عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کرو تے ضرور کرو۔ ایہہ ویکھ لو، تہاڈے پنڈ دا ہر اک نظارہ اسیں ہر کھوہ وکھا کے جاں گے، ہر ڈیرا، ہر کنوں پرالی دا، ہر کنک دا، پٹھیاں دا سارا ماحول وکھاں گے۔ ایہہ ویکھ لو، ٹھیک اے۔ ایہہ جناب اگے ٹر پئے جی اسیں جنازہ گاہ دے کولوں۔ کیا بات اے، کیا نظارے نیں۔ دھند پئی اے تے بلا صاحب ویکھو جی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ کیا بات اے۔ استاد جی۔ ہاں۔ جاگو۔ ڈیرا۔ ہاں، میں دیکھو۔ اسیں آ گئے ہاں مہر محمد لطیف صاحب دے ڈیرے دے بالکل قریب پہنچ چکے ہاں، جنہاں دا کریانہ سٹور اے کوٹ دے وچ، مین کریانہ سٹور اے ایہناں دا۔ تے ایہہ ویکھ لو جناب، ایڈا وڈا۔ ایتھے انج کھلارو جگہ۔ اوہ، ڈگ پئی آ۔ ایہہ ویکھو جناب، ایہہ تہاڈے پنڈ دی بڑی اہم شخصیت جناب۔ اوہ بندہ۔ بول ہو جانا اوئے۔ جناب، ایہہ ویکھو، تہاڈے پنڈ دا مشہور معروف سنگر سانوں مل پئے نیں۔ کرو، ساڈی خوش قسمتی اے کہ ایہناں نال ملاقات ہو گئی اے۔ ایہہ ویکھ لو، ایہہ ذرا ٹوپی لاہ دیو، پوری دنیا تے تسیں لائیو جا رہے ہو۔ ذرا دو بول سنا دیو عالم لوہار اپنے استاد صاحب دے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ بنا لین دیو سانوں۔ ایہہ پھڑ دے۔ ایہہ توں۔ چلو جی۔ کراؤ تے دسو۔ ایہہ پروگرام نیوٹن سینٹر، ضلع گوجرانوالہ، تحصیل وزیرآباد، ڈاکخانہ سلوکی چٹھہ، علی پور تھانہ، رسول نگر چونکی، براستہ جامکا چٹھہ چونکی، پنڈ ٹاہلی والا کوٹ۔ واہ۔ دو بول ہو جان اپنے استاد دے، سناؤ۔ دنیا جاندی اے بئی میں اوہناں وقتاں وچ لوہار رہ کے آیا۔ واہ جی واہ۔ کی ہویا جے ہن میں چھڈ دتا؟ چھڈ دتا۔ واہ جی واہ۔ حاجی عالم لوہار گیا مر۔ ہاں، بول اوہدے دو سٹو۔ تیری تعریف کی سناواں، سناواں، بڑا جی کردا۔ لت چک کے۔ موڈھا مار کے ہلا گئی جے مینوں، تے ہولی جنی سوہری آکھ کے اوہ موڈھا مار کے۔ بلے۔ او نشانہ، نشانہ بڑا ٹچ وجیا۔ او نشانہ بڑا ٹچ لگیا۔ ساری دنیا لوہارا بھلا گئی جے مینوں، تے ہولی جنی سوہری۔ آہا۔ لو جی۔ تے کترن لگا۔ اے اک منٹ اے۔ چن دی 14ویں یاد رکھیں نتا۔ ہاں، ہاں۔ تے جٹ وحشی ہو چلا ای۔ آہو۔ مولے نوں مولا نہ مرے، تے مولا نئیں مردا صاحبا۔ رب توں بعد شرطاں ای پوریاں ہوندیاں نتا۔ واہ۔ شوا، شوا، شوا۔ مہربانی جناب، بڑی بڑی۔ نتیاں گدڑ دے کناں وچ وی پا دیئے، اوہ وی نئیں نس سکدا میرے ناں نوں وی نت۔ ایہہ سن بھا جی۔ ٹکی تے چڑھا مینوں کوٹلے مار لواں سوہنیا۔ چن دیاں ٹوٹیاں بنا دل تے دے سہی۔ شوا، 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 شوا۔ بس کر، بنے مار۔ اے جناب، اے چاچے محمد لطیف مہر صاحب دا ڈیرا اے۔ ایہہ ویکھو تہاڈے پنڈ دے بندے، چاچا منیر صاحب پٹھے کتر رہے نیں۔ ایہہ ویکھو جناب، ایہہ ویکھو، ایہہ ویکھو اپنے سوہنے شہر کوٹ بیلے دیاں سوغاتاں ویکھو۔ ایہہ ویکھو جناب، گنے، اینوں ترس گئے ہووو گے باہر دیاں ملکاں چ۔ آہ ویکھو، تے ایتھے ویکھو مجھاں کھا رہیاں نیں، اوتھوں تہانوں نئیں لبھدے چوپن واسطے۔ ایہہ گل اے۔ ایہہ ویکھو۔ ایدھر ہی آؤ۔ اوہ طارق توتھڑ صاحب نیں سلوکیاں دے، لیکن اپنا مزدوری ایتھے آ کے کر رہے نیں مہراں کول۔ اوہ ویکھ لو، ایہہ ماشاءاللہ مجھاں نیں ایہناں دیاں۔ اب انٹری ہو گئی اے کوٹ بیلے چ۔ ایہہ جناب کوٹ چٹھہ چ ساڈی انٹری ہو گئی اے۔ یقین کرو، اصل ماحول جیہڑا نا پنڈ دا، ایہہ ای اے، ویکھ لو۔ ایہناں چیزاں نوں اسی لوک اوتھے جیہڑے باہر رہندے نیں، ترس جاندے نیں۔ اگر اصل پنڈ دا ماحول ویکھنا تے ایہہ ویکھ لو جناب کوٹ چٹھہ، جیہڑا کہ تاریخی شہر اے۔ جناب، ایہہ کوٹ چٹھے دیاں، کوٹ بیلے دیاں گلیاں۔ کوٹ چٹھہ۔ ایہہ کوٹ بیلے دیاں کھلیاں گلیاں سڑکاں ویکھو، ایہہ کوٹ بیلے دیاں کھلیاں سڑکاں۔ ایہہ ویکھ لو اپنے شہر کوٹ بیلے دیاں کھلیاں سڑکاں ویکھو تے انجوائے کرو۔ تے ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کرنا نہ بھلیا جے، اوہنوں وی یاد رکھیا جے۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو بھا جی، چار دیواری دے اندر گونگلو مولیاں کاشت کیتیاں ہوئیاں نیں۔ ایتھے ایہہ ویکھو، اگے لیاؤ جی، کیمرہ اگے لیاؤ۔ ایہہ ویکھو، ڈبل کم کر رہے نیں، باہر چار دیواری اے، اندر گونگلو مولیاں نیں۔ ایہہ ویکھو، بہت ٹھنڈ اے۔ ویکھو، نکے نکے کٹیاں کٹے۔ سنگڑے نیں۔ سنگڑے نیں پالے نال۔ سانوں ویکھ کے بندے اوہنوں وڑ جاندے نیں جیویں۔ ایہہ ویکھو ککڑیاں کوٹ بیلے دیاں۔ ٹھنڈ ای بڑی اے۔ سکول اگے کھلاریا وی اوتھے۔ ایہہ ویکھو جناب۔ مالٹے چنگے لگے نیں۔ نئیں، گھر نئیں کسے دے مار، سانوں کیہڑی لوڑ، کیوں نئیں؟ ہاں۔ چلائیے۔ ٹھیک اے۔ چلو۔ ایہہ جناب کوٹ چٹھہ دا بڑا مشہور کوٹ چٹھہ۔ کوٹ بیلے دا، سوری، سوری، کوٹ بیلے دا۔ چاچے رفیق دی دکان آ گئی اے، رفیق کریانہ سٹور۔ تہاڈے پنڈ کوٹ چٹھہ دا بڑا مشہور کریانہ سٹور، چاچا رفیق کریانہ سٹور، پروپرائٹر۔ کوٹ چٹھہ دا۔ ایہہ ویکھ لو، ایہہ کوٹ بیلے دا اک نوجوان کھل چک کے جا کھل چک کے اپنا ویکھو مزدوریاں کر رہے نیں لوک۔ کوئی دھوکا نہیں، کوئی فریب نہیں۔ ایہہ ویکھو جناب، اپنے پنڈ دا کریانہ سٹور، بھاری مٹر لے کے آ رہے نیں۔ تے بہت ہی اج کل سبزیاں دے ریٹ ہائی ہائی ہوئے نیں۔ بھائی، مٹر دا کی ریٹ جے؟ نہیں، سیریس۔ 100 توں میرے خیال 150 ہونا یا 100 توں تھلے ہو گیا ہونا۔ بھائی ویکھو، ایہہ ساڈے کوٹ بیلا سلوکی، ایہہ ساڈی اپنے بیلے دی ایہہ سبزی اے۔ تے ویکھ لو ریٹ ایہدا، 200 توں کلو جے مٹر۔ چول بندے کی کھانے نیں مٹراں والے، جے مٹر 200 روپے کلو ہون۔ ایہہ کی ناں اے چاچو جی تہاڈا؟ جاوید صاحب۔ ایہہ چاچو جاوید صاحب نیں تے کافی عرصہ ایہہ وی پردیس وچ گزار کے آئے نیں۔ آہ ویکھ لو۔ ذرا بائے بائے کر دیو اپنے پنڈ دیاں منڈیاں نوں، جنے باہر دیاں ملکاں چ ہوندے نیں۔ ایہہ ویکھ لو جی، کافی عرصہ ایہہ وی سعودی عرب رہ کے آئے نیں۔ چلیے، اسی تے چل پئے۔ واہ جی واہ، ویکھو کڈیاں شاندار۔ ایہہ جناب گورنمنٹ، اچھا، ٹھیک اے۔ ایہہ گورنمنٹ پرائمری سکول آف کوٹ بیلا، ویکھو۔ لیکن بھائی، ایہہ تھوڑا کو حکومت دی توجہ دا منتظر اے۔ ایہہ ویکھ لو، ایہہ ویکھ لو ایہدا کی حال اے۔ تے ایہنوں حکومت نوں ایہدی طرف توجہ دینی چاہیدی اے۔ کجھ کم شروع ہوئے آ۔ ہاں۔ بھائی، ایہہ ویکھ لو، کجھ کم شروع ہوئے آ تہاڈے سکول دا، لیکن ایہہ گیٹ جیہڑے نیں پٹیتے پئے نیں۔ ایہدے واسطے حکومت پنجاب نوں، محکمہ تعلیم والیاں نوں خصوصی توجہ دینی چاہیدی اے۔ نکے نکے بچے نیں، پڑھدے نیں ایتھے، گیٹ پٹیا پیا تے روڑے لگے نیں تے قاری قیصر مستری لگا سی، اوہ چھڈ کے نس گیا۔ دیہاڑیاں نہیں ہن لبھیاں۔ دیہاڑیاں نہیں لبھیاں گورنمنٹ ولوں۔ تے ایہہ ریکویسٹ اے ساڈی پنجاب گورنمنٹ ولوں کہ ایہہ کوٹ بیلے دا سکول جلد از جلد ایہنوں مکمل کیتا جائے، تاکہ ساڈے کوٹ بیلے دے بچے جیہڑے نیں اپنی تعلیم جاری رکھ سکن، کسے قسم دی رکاوٹ نہ ہووے۔ آؤ بھائی، چلا، مٹراں the rate. چلو ٹھیک اے۔ اگے ہوواں گے، کیمرہ مین صحیح بن۔ جناب، کوٹ بیلے دے اسی لڑکیاں دے سکول کول آ گئے۔ آہ جناب لڑکیاں دا سکول اے، گورنمنٹ گرلز پرائمری سکول کوٹ بیلا۔ ایہہ ویکھ لو، ٹھیک اے، ایہہ لڑکیاں دا سکول اے۔ تے آہو، لڑکیاں دا ہی۔ عامر صاحب، موبائل نمبر تے میرے ملایا جے کار دا ذرا۔ ایہہ ہن اوہ اوتھے باہر چل کے ملاں گے۔ ہن آئی اے تے فیر پتہ نہیں کوئی ایمرجنسی نہ، اوہ دوجا کدے جے موبائل؟ منظور صاحب اگے کوئی نہیں رکھیا ہونا۔ کدھر ٹر گیا؟ ایدھر مینوں لگدا پراں نکل گئے باہر سدھے۔ ویہلے دے بندے تھریڈ ہو گئے۔ ایہہ جناب کوٹ بیلے دا مین بازار۔ ایہہ جناب کوٹ چٹھے دے مین بازار وچ اسی جا رہے ہاں۔ کوٹ چٹھہ۔ کوٹ بیلے دا، سوری۔ ایہہ بگا مستری آ رہیا جے۔ بسم اللہ، بسم اللہ بیٹا جی، بسم اللہ۔ ایہہ جناب چاچا جی بگا صاحب نیں، جیہڑے کہ مستری نیں، مکینک نیں پیٹراں دے۔ کسے جناب، ایہہ ویکھو، ایہہ جناب محمد نذیر مہر صاحب نیں، ایہناں دا اج پیٹر خراب ہو گیا ٹھنڈ دی وجہ توں۔ گوندل صاحب دا پیٹر خراب۔ تے ایہہ ویکھو، بیچارہ پالے نال سنگڑیا پیا، لیکن اپنا پیٹر صحیح۔ ایہہ جناب کوٹ بیلے دا مدینہ چوک اے، مین چوک۔ جناب، ایتھے کدی جاوید گوندل صاحب دی دکان ہوندی سی۔ ایہہ دکان ویکھو، جاوید گوندل دی پرانی دکان سی کدی کریانے دی۔ ہن تے دبی گئی اے مٹی وچ۔ ایدھر آؤ جی۔ تے جناب، ایہہ ہن مین بازار اے کوٹ بیلے دا، ایہدا تسی وزٹ کرو۔ ایہہ ویکھو، ایہہ بچے آ رہے نیں تہاڈے پنڈ دے۔ میں ذرا گھروں فون لا کے ایہناں پچھنا۔ آہ ویکھ لو جناب، بوٹ پا کے تے فل مالداری وچ۔ فل ماحول بنا کے۔ ہاں۔ ہیں؟ ہاں جی، ایہہ کوٹ بیلے دا جی مین بازار اے۔ ایہہ ویکھ لو، ایہہ کوٹ دی عوام ویکھ لو، اینی ٹھنڈ وچ انجوائمنٹ کر رہی اے، اپنے اپنے کماں چ بزی نیں۔ تے ایہہ سامنے چاچا جی محمد لطیف مہر صاحب دا کریانہ آ گیا۔ ایہہ ویکھ لو۔ ایہہ وی بڑا پرانا نئیں؟ پرانا تاریخی کریانہ سٹور اے۔ السلام علیکم۔ ڈاکٹر صاحب بیٹھے نیں آپ بذات خود۔ ایہہ ویکھ لو، کنی ٹھنڈ وچ عوام دی سیوا کر رہے نیں صرف۔ ٹھیک ٹھاک، شکر اے اللہ دا۔ سلام کرو باہر۔ کیا حال بچہ، ٹھیک اے؟ ٹھیک ٹھاک۔ ایہہ ویکھ لو جناب۔ اوہ آہندے نیں جی ٹھنڈ بڑی اے، سلام نئیں ہوندا ہن۔ تیل تساں مینوں لگدا اوتھے پراں دریال جاندیاں رگڑا چھک چھڑیا۔ بندی پئی اے۔ اوہ ویکھو جی، کیبل آئی سی کدی اس زمانے چ۔ ایہہ ویکھو جناب۔ تاراں توراں کٹ کے لے گئے تے تھوڑیاں تھوڑیاں ٹنگیاں پئیاں۔ ایہہ جناب مسجد اے کوٹ بیلے دی، اک ای مسجد اے۔ ہے ویکھو تے ہور وی۔ چلاؤ نا، میں نال دساں وی اوہناں نوں۔ فلانے بازار ہی وڑ گئے۔ ایہہ بازار پراں نئیں جاندا باہر۔ ہاں جی، ایہہ ایہہ جناب پرت کے نشانیاں دے کول اودوں کوٹ بیلے دا۔ پراں فیر دریال جاندا اے۔ دریال والی سائیڈ تے جتھے پیر بادشاہواں دے گھر نیں، ایہہ اوہ بازار اے۔ موٹر سائیکل لے آؤنا ای پراں اودے۔ اودے پنجاں پیراں دے۔ ہاں۔ ہاں۔ لے وی۔ تسی ایویں اوتھے گھلا رہے۔ ایہہ ویکھ لو۔ ایہہ ویکھ لو جی۔ انجے ای گل اے۔ ایہہ ویکھو جی۔ اوہ ٹریکٹر وی کھلے آ اوہناں دا، ٹھنڈ توں جام ہو گیا۔ ایہہ جناب ساڈے۔ السلام علیکم۔ کی حال اے چاچو جی؟ فوٹو بناندے ہو میں؟ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ ایہہ ویکھو جی، آہ ساڈے پیر بادشاہ نیں۔ اسیں تابعدار۔ کوئی چاہ شاہ پینی اے تے۔ بڑی مہربانی۔ توں وکھرا بنانا۔ یقین کرو کوٹ والے۔ چن پیر صاحب، ایہہ تہاڈے واسطے خصوصی بزرگاں نوں ویکھ کے ایدھر اسیں پرتے آں۔ تے آہ ویکھ لو اپنے بزرگاں نوں۔ چاہ دا گتھا ڈبیے تے چاہ شاہ پیائیے۔ مہربانی جی، شکریہ۔ کدے آ سیر کرن؟ ایہہ بس ایہہ تہاڈے پنڈ دا اج نا اسیں بنا کے مووی تے نیٹ تے چاڑھن لگے آں۔ اساں آکھیا اک واری کوٹ دا پورا ماحول بنا کے تے کوٹ والی عوام سانوں فون کردی۔ میں تے نا پالا شالا۔ ایداں ای لطیف دی۔ اوہدی۔ مہراں دی۔ کیہڑے آ نی؟ عادل مہر۔ چلدی پئی اے۔ ہاں۔ ایہہ جناب پیراں والا بازار اے۔ اپنے لال شاہ ہوری جیہڑے نیں ساڈے بھائی اسلام آباد جاب کردے نیں، ایہہ اوہناں دے گھر دے اگے اسیں پہنچ چکے آں۔ ایہہ ویکھو جی، ٹھنڈ توں بہت ای برا حال اے عوام دا۔ ایہہ ویکھو جی، اپنے پنڈ دے نظارے۔ ایہہ جناب اگے چاچے عباس موچی دا محلہ شروع ہو گیا۔ چاچا اظہر موچی جیہڑا مستریاں دے مگر۔ مدینہ چوک۔ ادھر اتاں وی گئے آں۔ ہاں۔ ہن ایدھے آؤ فیر۔ ایہہ کریانے دی دکان اے جی۔ آؤ، ایہدا ذرا کوئی گاہک کوئی نئیں۔ تے پکوڑے سموسے نکلے نیں۔ ایہہ ویکھو، تہاڈے کوٹ بیلے دی دکان اے۔ تے السلام علیکم۔ کی حال اے جناب؟ نیڑے آؤ جی، عمر صاحب، نیڑے آؤ۔ تھلے بہہ کے دس نا۔ تے ایہہ جناب بھٹھی اے، کوٹ بیلے دی بھٹھی اے، جیہدے تے دانے بھندے نیں۔ سکولوں جدوں تفریح ہوندی اے تے پتہ جے دانے بھناندے نیں بندے، منڈے آ کے دانے بھناندے ہوندے سن۔ ایہہ اوہ بھٹھی اے تے اج ٹھنڈ دی وجہ توں بند اے۔ جدوں سکولوں اگے دریا وے، کندھی۔ ہاں، سدھی جا، ادھر چلو، اپنا سودا فادر۔ ایہہ سودا۔ اوہ سامنے۔ ایہہ بنا کے لے آؤندے نیں، آ اسیں چلیے۔ کتھے؟ ایہہ ایتھے نا۔ یار، ڈیرے تے مینوں شکو اگے دسیا۔ میں کہیا چلو چلنے آں۔ کتھے؟ ایہہ ایتھے چاچے افضل دے ڈیرے تے۔ مہر خاں والیے تے؟ پورا نئیں، سامان۔ کدی ایہہ پہلوان ہوندے سن اپنے دور وچ، بڑا ناں سی ایہناں دا۔ ایہہ ویکھو ہاں، چاچا منظور صاحب۔ ہور جی۔ ریڑھے والے بڑے مشہور۔ ایہناں دا اک ڈائیلاگ سی کہ ہن میرے ذہن وچ نئیں رہیا۔ بناندے نا سکوٹر تے، تے بیٹھ کے آؤ تے میں وی بھیڈ دھرنی اے۔ ایہہ لے لو۔ کتھے موٹر سائیکل کھڑے آ؟ ہیں؟ آ جناب ویکھ لو، دھند پئی اے۔ کوٹ بیلے the last نظارہ ویکھ لو۔ دریائے چناب ویکھ لو جناب سارے۔ ایہہ کوٹ بیلا جے۔